زندگی دے وچ ماڑے چنگے دن آؤندے جاندے رہندے نیں، ایہہ کوئی بڑی گل نہیں۔ بڑے بڑے راٹھ بندیاں دے اتے وی ماڑا ٹائم آیا اے، لیکن گزر گیا اے۔ وقت اکو جیہا نہیں رہندا۔ اس گل توں بالکل گھبرانا نہیں، لیکن ماڑے ٹائم دے وچ وی اپنے سٹیٹس توں، معیار توں تھلے نہیں ڈگنا۔ کوئی انج دا کم نہیں کرنا کہ تہاڈے کردار دے اتے داغ لگے، دھبا لگے۔ کوئی بندہ بڑے سوہنے زندگی دے دن گزاردا سی پیا، بڑی سوہنی زندگی اوہدی لنگھدی سی پئی۔ ہویا اسے طرح کہ یکدم حالات نے پلٹا کھادا تے ہر شے ای اجڑ گئی، تباہی ہو گئی۔ اک دن نا ٹٹیا، تھکیا، رب دے گھر ٹر گیا۔ جدوں خانے کعبے گیا نا تے طواف پیا کرے، تے دورانِ طواف ایہنوں اک سونے دا ہار لبھا۔ تے دلیل آئی سو بئی حالات بڑے ماڑے نیں تے ہار سونے دا لبھ گیا تے ایہنوں چھپا لاں۔ تے اندروں ضمیر بول پیا کہ اوہوں، آیا ایتھے کی کرن ایں تے کرنا کی ایں پیا؟ آ لوکاں کولوں تے چھپا لویں گا تے ایہہ کتے وی بصیر تے ایہنوں ویہندا اے پیا۔ ایتھے اوہ نکتہ پوائنٹ آ گیا نا کہ جے ہووے نا ضمیر زندہ تے بھیڑے کم تے بول پیندا بابا جی۔ ہاں جی۔ اوسے ویلے نا ہار چک کے تے اعلان کیتا سو کہ لوکو، مینوں ہار لبھا سونے دا، جیہدا ہووے اوہ میرے کولوں لے سکدا اے۔ اوتھے ای نا اک نابینا طواف پیا کردا سی۔ اوہنے اپنے جھولے دے وچ نا انج ٹوہیا، ہتھ ماریا تے اوہنے آکھیا، ہار تے میرا ڈگ پیا۔ تے آکھن لگا، جی ہار میرا اے۔ ایہنے ہار اس بابے نوں، نابینے نوں دے چھڑیا۔ اوہ نابینے نے بڑیاں دعاواں دتیاں کہ تیرا بھلا ہووے، اللہ تیریاں مراداں پوریاں کرے، رب قبول کرے، یہ وہ ہیں۔ خیر، اوہ نابینا تے طواف کر کے ٹر گیا نا، تے ایہنوں اندروں نا جیویں سکون محسوس ہویا۔ ایتھے فیر نکتہ آ گیا کہ جے دعا لینی ہوئے نا، تے کہن دی ضرورت نہیں پیندی کہ ساڈے واسطے دعا کریو۔ اوئے کم ای انج دے کری دے نیں کہ اگلے دے ڈھڈوں دعا نکل آئے۔ ایہنے کجھ دیہاڑے مکے سٹے کیتا، کجھ دیہاڑے ایہہ ٹھہریا۔ کجھ دیہاڑے رکن توں بعد جدوں ایہہ اپنے پنڈ ول واپس جاوے نا پیا پیدل، تے راہ دے وچ اک بستی دے کول اپڑیا تے نماز the time ہو گیا۔ ایہہ مسیتے گیا نماز پڑھن واسطے۔ اوہ پنڈ والے جیہڑے بیٹھے سن نا نماز دے انتظار دے وچ، وی ٹائم ہون والا اے، اوہناں ایہدے نوں آکھیا کہ پروہنیا، ساڈے پنڈ دا جیہڑا امام سی نا مسجد دا، اوہ پرسوں دا فوت ہو گیا اے۔ تے جے توں امامت کرانا چاہیں، کرا سکنا ایں تے ساڈی امامت کرا، اسیں فیر تیرے پچھے نماز پڑھ لینے۔ ایہنے آکھیا، جی کرا چھڑنا۔ ایہہ اوتھے مصلے تے امام بن گیا تے پنڈ والے سارے مقتدی بن گئے۔ ایہنے نماز پڑھائی تے پنڈ والیاں نوں بڑا چنگا لگا۔ اوہناں آکھیا، بھائی، جے توں چاہویں، رضامند ہوویں تے اسیں تینوں امام رکھ لینے آں، سانوں نماز پڑھا چھڑیا کر تے جو اسیں نا معاوضہ وظیفہ امام مسجد نوں دینے ساں، اوہ اسیں تینوں دے چھڑا کراں گے۔ تے شکر کیتا سو رب دا کہ اللہ نے کوئی سن لئی اے، کوئی ٹکر دا سبب بن گیا۔ تے اوہنے آکھیا، جی ٹھیک اے، رکھ لو، میں نماز پڑھا دیاں کراں گا۔ اوہناں ایہنوں امام رکھ لیا۔ ہن اوہ جیہڑے امام صاحب فوت ہو گئے سن نا، اوہناں دا اپنا گھر وی سی، اوہناں دی اک بیٹی وی سی۔ اوہ پنڈ والیاں ساریاں نے بہہ کے نا تے متفقہ فیصلہ کیتا کہ جے ایہہ امام ایہہ رضامند ہووے تے ایہہ جیہڑا فوت ہو گیا نا امام، اوہدی جیہڑی بیٹی اے، اوہدے نال ایہدا نکاح کر چھڑیے، کیونکہ منڈے دے چجن چال چنگے نیں۔ خیر، اوہناں نا ایہدے نال گل کیتی کہ جے توں چاہویں، توں راضی ہوویں تے جیہڑے اوہ امام صاحب فوت ہو گئے نیں، اوہناں دی بیٹی جوان اے، اوہدے نال نکاح تیرا کر چھڑیے تے نالے اوتھے گھر توں رہویں کریں گا۔ اوہنے آکھیا، جی ٹھیک اے۔ انھے نوں کی چاہیدیاں نیں دو اکھاں۔ اندروں اندروں خوش ہوئے کہ واہ میریا سوہنیا ربا۔ چلو، نکاح ہو گیا۔ پہلی راتی جدوں ایہہ اپنی بیگم دے کول گیا اے نا، اوہدے گل دے وچ اوہی سونے دا ہار جیہڑا اوہنے اس نابینے نوں دتا سی نا، اوہدے گل دے وچ ویکھیا سو۔ تے پہلا سوال ای ایہہ کیتا سو کہ ایہہ جیہڑا ہار تیرے گل دے وچ، ایہہ کتھوں آیا؟ اوہ آکھن لگی کہ ایہہ ہار میرے والد صاحب نے مینوں دتا اے۔ میرے والد صاحب کجھ دن پہلاں فوت ہو گئے نیں۔ سو ایہہ وے کہ ظاہر اے اوہناں نے مینوں دتا اے تے میرے کول ای ہونا سی نا۔ اوہنے آکھیا، تیرے والد صاحب نابینے سن؟ اس آکھیا، ہاں جی، میرے والد صاحب نابینے سن۔ اوہنے سارا واقعہ دسیا کہ انج انج میں طواف پیا کرنا ہاں تے مینوں ہار لبھا تے میرے اندر گل آئی، فیر میرا ضمیر بولیا تے میں تیرے بزرگاں نوں اوہ ہار ایہہ ای نا اوہناں نوں دتا سی۔ تے آکھن لگی، لے فیر جے توں اوہناں نوں ہار دتا سی نا، تے تیرے وی دل دی دعا پوری ہو گئی اے کہ مینوں ایہہ ربا کوئی روزی روٹی دا، کوئی ٹکر دا، کوئی انج دا سبب بنا دے، دعا تیری وی اوتھے قبول ہو گئی تے دعا میرے والد صاحب دی وی پوری ہو گئی۔ میرے والد صاحب ایہی دعا کردے دنیا توں ٹر گئے نیں کہ ربا جوائی دیویں، داماد دیویں تے کوئی دیانتدار دیویں۔ اوہناں دی وی دعا قبول ہو گئی اے تے تیری وی دعا قبول ہو گئی۔ ایتھے اک آخر تے گل چھڈن توں پہلاں میں تہانوں دس کے جانا چاہنا، سبق دینا چاہنا کہ نوجوانو، جو یقین کی راہ پر چل پڑے، انہیں منزلوں نے پناہ دی، جنہیں وسوسوں نے ڈرا دیا، وہ قدم قدم پر بہک گئے۔ ہیں، یقین ہووے اوہدے اتے، توکل ہووے اوہدے اتے، محنت کرے بندہ اور کوشش کرے، سٹرگل کرے تے اوہدے کولوں منگے، اوہ کدے خالی نہیں موڑدا۔ ہاں، ویکھیا جے، ایہنے صرف اک ہار واپس دتا تے رب دی ذات نے نال بیگم وی دتی، نال روزگار امامت والا اوہ وی دے چھڑیا، تے نالے رب دی ذات نے گھر وی دے چھڑیا، رزق وی دے چھڑیا۔ کدی ایمانداری دے نال، دیانتداری دے نال کوئی کم کر کے تے ویکھو، زندگی گزار کے تے ویکھو، تہاڈی زندگی حسین ترین ہو جاوے گی اور تہاڈا دل دماغ سکون دے وچ رہوے گا۔